أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السماء انفطرت. جد آسمان چر جائے گا. وإذا الكواكب انتثرت. جد تارے چڑھ پین گے. وإذا البحار فجرت. جد سمندر پار دتے جان گے. وإذا القبور بعثرت. کہ جد قبراں دی مٹی ہیٹھ تے کیتی جائے گی. علمت نفس ما قدمت واخرت. جان لے گا ہر ایک جی جو کچھ اگے کلیا تے پیچھے چھڈیا. یا ایھا الانسان ما غرک بربک الکریم. آدمی کن دھوکھا دتا تینوں تیرے رب دے معاملے وچ جو بڑا کرم کرن والا ہے. الذي خلقك فسواك فعدلك. تین پیدا کیتا تینوں پھر تینوں ٹھیک بنایا پھر تینوں برابر کیتا ٹھیک کیتے بدن دے جوڑ تے برابر کیتا خو خصلت وچ. فی ای صورۃ ما شاء رکبک. تیری شکل وچ چاہیا جوڑیا تینوں. بل تکذبون بالدین. انج نہیں سگو تسی چٹھلاندے ہو کیتا پاڑنو. وان علیکم لحافظین. تے تساں اُتے ضرور رکھے نے. کراما کاتبین. سردار لکھن والے. یعلمون ما تفعلون. جاندے نے جو کردے ہو. ان الابرار لفی نعیم. نیک لوگ ضرور نعمتاں وچ نے. ان الفجار لفی جحیم. چیز لوگ ضرور دوزخ وچ جان گے. یلونھا یوم الدین. جان گے اس وچ دن کیتا پان دے. وہم عنھا بغائبین. تے نہیں ہو اس تو لک جان والے. وَمَا أَدْرَاكَ مَا يَوْمُ الدِّينِ. کن دسیا تینوں کی یہ دن کیتا پاندا. مَا أَدْرَاكَ مَا يَوْمُ الدِّينِ. پھر کن دسیا تینوں کی یہ دن کیتا پاندا. مَا لَا تَمْلِكُ نَفْسٌ لِنَفْسٍ شَيْئًا والامر يومئذ لله. جس دن مالک نہیں کوئی جی کسے جی دا اک ذرا دے تے ساری گل اس دن اللہ دے ہاتھ ہے.